بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کی حال چال اے ساریاں دا؟ خیریت نال او، ٹھیک ٹھاک او؟ امید اے تسیں سب خیریت نال ہووے، خوش ہووو گے۔ اللہ تعالیٰ تہانوں ایداں ای آباد تے خوش رکھے۔ تسیں دیکھ رہے او پینڈو ولاگ۔ شروع کردے آں اج دی ویڈیو۔ ویڈیو شروع کرن توں پہلے ساڈے چینل نوں سبسکرائب کر دیو تے ویڈیو نوں لائک تے شیئر لازمی کر دیو۔ تے اج اسیں ملاقات کراواں گے تہاڈی اپنے بزرگ دے نال۔ بزرگ ہیگے آ زاہد دے دادا ابو، تے اوہناں نال اسیں ملاقات کراں گے تے اوہناں دی پچھاں گے اوہناں کولوں کہ اوہ جدوں انڈیا چوں اٹھ کے پاکستان چ آئے سی تے اوہ کیہڑے علاقے چوں اٹھ کے آئے سی، اوہناں دے ضلعے دا تے تحصیل دا، پنڈ وغیرہ دا نام جاناں گے۔ تے بابا جی دی عمر کافی ہو گئی اے، تقریباً 100 سال توں اپر ای ہو گئی اے۔ اگر اوہناں دے شناختی کارڈ نال حساب لایا جائے نا، تے عمر اوہناں دی 100 سال توں زیادہ اے، لیکن ہن عمر دے تقاضے دی وجہ توں کافی چیزاں جیہڑیاں اوہناں نوں بھل گئیاں تے کافی چیزاں ہیگیاں جیہڑیاں ہلے وی اوہناں نوں یاد اے۔ تے اسیں ہن چلاں گے اوہناں دے کول تے جا کے اوہناں کول پچھاں گے کجھ موٹے موٹے سوال۔ عمر زیادہ ہو گئی اے نا، اس کر کے زیادہ بولنا ہن پسند نئیں کردے، تھوڑیاں بہتیاں گلاں کردے آ تے زیادہ تنگ کریے نا، فیر تھوڑا جیہا غصہ ہو جاندے آ۔ تے اسیں کوشش کراں گے اوہناں کول جلدی جلدی نا زیادہ توں زیادہ سوال پچھ سکیے۔ تے میں اپنے اج طوطیاں نوں رکھ دیواں پانی تے فیر انشاءاللہ آپاں چلدے آں بابا جی کول تے جا کے پچھدے آں اوہناں نوں، اوہناں دے کولوں سوال جواب۔ لو جی، آہ پانی رکھیا گیا تے ہن آپاں چلدے آں تے جا کے پتہ کردے آں بابا جی کولوں، بابا جی دے حالات، واقعات کی کہندے آ۔ لو جی، اسیں ہن آ گئے آں بزرگاں دے کول تے ماشاءاللہ بیٹھے آ بزرگ تے تسیں دیکھ لو کہ ماشاءاللہ کنی کو عمر ہونی آ اوہناں دی۔ تے اسیں ہن تہانوں دسدے آں بابا جی دی عمر کنی ہو گئی آ تے جدوں انڈیا چوں اٹھ کے آئے سی، اودوں ایہناں دی عمر کنی سی تے ایہناں دے پنڈ دا کی نام سی۔ بابا جی، دسیو بھلا کی نام آ تہاڈا؟ عبدالغنی۔ بابا جی دا نام آ جی عبدالغنی۔ تے تہاڈے والد صاحب دا کی نام سی؟ علی شیر۔ بابا جی دے والد صاحب دا نام سی علی شیر۔ تے بابا جی، پنڈ کیہڑا سی؟ مکووال۔ مکووال؟ مکووال پنڈ۔ مکووال پنڈ دا نام سی جیہڑا، جتھوں بابا جی اٹھ کے آئے آ انڈیا چوں۔ ضلع ہوشیارپور۔ ضلع ہوشیارپور۔ تے ماشاءاللہ۔ گڑھ شنکر۔ تحصیل کیہڑی جی؟ گڑھ شنکر۔ گڑھ شنکر۔ تھانہ بلا توڑ۔ تھانہ بلا توڑ؟ بلا توڑ۔ بلا توڑ۔ ماشاءاللہ، بابا جی دی دیکھو تسیں یادداشت، ہلے تک کلی کلی چیز اوہناں نوں یاد آ۔ تے بابا جی، کداں پتہ لگا سی بئی ہن سانوں اٹھ کے جانا پینا، ہن نئیں ایتھے رہیا جانا؟ مگر پیٹھ پینا تے جانا پیا، اٹھنا پیا۔ نئیں، کسے نے آ کے سنیہا دتا کہ فیر آپے وی پتہ لگ گیا؟ ایدھروں اودھر گئے آں پہلاں۔ اچھا، پہلاں ایدھروں اودھر اٹھ کے گئے۔ فیر اسیں اٹھ گئے۔ صحیح آ، فیر تسیں اٹھ کے آئے۔ تے کنی عمر سی تہاڈی؟ 15، 16 سال؟ 15، 18، 15، 18۔ بابا جی کہہ رہے کہ 15 توں 18 سال عمر سی جدوں اسیں اودھروں اٹھ کے آئے آں۔ تے راہ چ فیر کداں، سوکھا سوکھا ای سی کہ کم اوکھا سی؟ ہیں؟ راہ کداں آئے؟ راہ چ کداں آئے، سوکھا ای آ گئے کہ اوکھا؟ سوکھا آ گئے، سوکھا۔ اچھا، تے راہ دا پتہ ای سیگا؟ نئیں پتہ کوئی نئیں۔ بس قافلے دے نال ترے آئے۔ کئیاں نوں پتہ ہوؤگا۔ صحیح، صحیح۔ نال پولیس وی سی۔ صحیح۔ بابا جی کہہ رہے کہ اسیں جنہاں دے نال سی نا، اوہناں چوں کئی بندیاں نوں راستے دا وی پتہ سی تے نال ساڈے پولیس وی ہیگی سی۔ اسیں ٹھیک ٹھاک پہنچے آئے سی۔ تے پہلے آ کے کتھے بیٹھے سی؟ پہلے اسیں لائلپور پہلاں گئے۔ لائلپور؟ اوہ تاں ہن فیصل آباد بن گیا۔ ہاں۔ اوتھے کیہڑے علاقے سی؟ سمندری دے علاقے۔ سمندری دے علاقے چ، ٹھیک۔ تے فیر ایدھر کداں آنا ہو گیا سی؟ ایدھر فیر سانوں کلے گھر دا۔ اچھا، اچھا۔ فیر دل کریا بئی پنڈ دے کول چلیے۔ صحیح، صحیح، صحیح۔ بابا جی کہہ رہے کہ جدوں اسیں سمندری دے علاقے چ پہنچے تے اوتھے ساڈا کلا ای گھر سی، تے فیر پچھ پرتیت ہوئی تے سانوں پتہ چلیا کہ ساڈے پنڈ والے نا ایس چک چ آ کے بیٹھے آ، 6512 ایل چ۔ اس کر کے فیر اسیں وی اوہناں دے پچھے نا ایتھے آ کے بیٹھے۔ تے بابا جی، ایتھے فیر پہنچے کداں؟ کیہنے دسیا کہ ایتھے ایس پنڈ چ بیٹھے آ؟ پنڈ جی سانوں فیر 45 نوں پتہ لگیا۔ صحیح، ایتھے ساڈے نال تھوڑا فاصلے تے ہیگا پنڈ 45، تے اوتھوں کسے جاننے والے نے بابا جی نوں دسیا کہ تہاڈی برادری وغیرہ نا، جیہڑے تہاڈے نال پنڈ چوں اٹھ کے آئے سی، تے اوہ آ کے ایتھے بیٹھے آ۔ اچھا۔ تہاڈے پنڈ دے مطلب گھر دی نشانی کی آ؟ بیری اک پاسے آ، اپر پپل دا بچہ تھا۔ بیری دے وچ پپل دا بچہ۔ بابا جی کہندے کہ ساڈا جیہڑا انڈیا چ گھر سی، اوہدے وچ بیری سی، بیری دے اتے پیپل the بوٹا سیگا۔ پیپل دا۔ اک پاسے ککر سی۔ اک پاسے ککر سی۔ تے پنڈ دا کی نام سی جی؟ مکووال۔ مکووال۔ تے ہن لمبڑدار دا ناں کی سی، چیتا ابا؟ لمبڑدار دا کوئی؟ خیر دین۔ لمبڑدار دا ناں؟ ابراہیم خیر دین۔ ابراہیم خیر دین۔ ماشاءاللہ جی، بابا جی دی سلیمان دا پیو لمبڑدار۔ عمر دا اندازہ لا لو تے اوہناں دی یادداشت دیکھ لو۔ اوتھے ابا ایہہ سیگا ایہدا دادا، ایہدا ابا۔ سلیمان دا ابا سی اوتھے؟ ہاں۔ لمبڑدار۔ دو لمبڑدار سی۔ صحیح۔ اک خیری دا پیساں توں۔ اک خیرو۔ اک ہربالیاں توں۔ مسلمان ہی سی سارے ایتھے بیٹھے؟ مسلمان چمار سی۔ جدوں تسیں چھڈ کے آئے اپنا پنڈ، اوتھے وچ مسلمان سی کہ دوسرے لوک وی ہیگے سی؟ لوک وی ہیگے سی قوماں دے۔ پورے چمار سی بس۔ بس؟ صحیح آ جی۔ لو جی، ماشاءاللہ، ساڈے پنڈ دے اک گھر چ ہی رہندا سی۔ اوہ ہندوآں نوں روٹی روٹی کدے دینی پیندی سی۔ صحیح، صحیح۔ آ جاندے، اوہناں دے پکا کے کھانے۔ ماشاءاللہ جی، ساڈے پنڈ دے جنے وڈے وڈے بزرگ آ، تے اللہ پاک اوہناں نوں ساریاں نوں تندرستی دیوے، صحت دیوے۔ آہ ساڈے بزرگ تقریباً ہن ساریاں چوں پرانیاں چوں نا ایہی آ، تے اللہ تعالیٰ ایہناں نوں صحت دئی رکھے۔ تقریباً ایہدے اندازے نال 100 سال ہیگی آ۔ تسیں ہن حساب لا لو کہ جدوں سن 47 دے وچ بابا جی کہہ رہے کہ ساڈی عمر اودوں 15 توں 18 سال سی، تے اوس حساب نال ہن تسیں حساب لا لو کنی بن جاندی ہونی آ۔ ماشاءاللہ، اللہ پاک ایہناں نوں ہور لمبی عمر دیوے۔ بابا جی دیاں تن پیڑھیاں ہو گئیاں وا، تن پیڑھیاں اپنیاں دیکھ لئیاں ماشاءاللہ۔ یعنی کہ بابا جی دے جیہڑے پوتے آ، اگوں اوہناں دیاں وی اولاداں شروع ہو گئیاں۔ ساڈے گھر دے سکھ پیراں مونہہ منندے نیں پپل دا۔ پپل دے بوٹے نوں، دو بوٹیاں اکٹھیاں نوں بہتا منندے۔ بے بختاں والا کلر سارا۔ امید ہے کہ تسیں وی بابا جی نوں مل کے خوش ہوئے ہووو گے تے تسیں دیکھدے رہیو، اسیں انشاءاللہ تہانوں بزرگاں نال ملاندے رہواں گے، اوہناں دیاں دعاواں تہاڈے تک پہنچاندے رہواں گے۔ تے تسیں سارے دعا کر دیو کہ ساڈے بزرگاں دی ایداں ہی اللہ صحت تندرستی بنائی رکھے تے ایہناں دیاں دعاواں سانوں ملدیاں رہن۔ تے تسیں پینڈو ولاگ دیکھدے رہیو، اسیں کوشش کراں گے کہ تہانوں نویں نویں روز نظارے دکھائیے۔ تے تسیں دعا کرنا کہ اللہ پاک بابا جی نوں صحت دیوے، مزید رونقاں دیکھنیاں نصیب کرے۔ تے تسیں دیکھدے رہیو پینڈو ولاگز، تے اسیں ملاں گے تہانوں انشاءاللہ اگلی ویڈیو۔ اودوں تک تسیں اپنا خیال رکھیو، خوش رہیو، آباد رہیو۔ تے انشاءاللہ فیر سہی ملاقات ہوئے گی نیکسٹ ویڈیو چ۔ اللہ حافظ۔